زمیناں وچ بھی حکم کس دا چلدا ہے؟ کسے ہور دا حکم نہیں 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 نہیں۔ اے جڑا اپنا حکم چلاون دی کوشش کرے سی او تباہ و برباد ہو سی۔ جی اسلام تو علاوہ جڑا بھی کوئی نظام لاون دی کوشش کرے سی او نظام بھی باطل، او لاون والا بھی باطل، تے باطل دنیا وچ رہ نہیں سکدا۔ آخر ایک دن آندا باطل ڈوب ویندا ہے، ڈوب ویندا ہے، ڈوب ویندا ہے۔ ہاں جی جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا۔ اللہ فرمائیں للہ ملک السماوات والارض، آسمان و زمین وچ مختار کل کون ہے؟ کس دا اختیار چلتا ہے؟ اللہ دا یخلق ما یشاء، میں جے میری مرضی آوے میں بنیندا واں۔ بناون وچ تخلیق وچ کیڑی مرضی؟ اللہ دی مرضی کہہ کو بالکل چ سالم بنائے۔ اللہ دی مرضی کسی دے اعضاء کوئی کم چا کرے، اللہ دی مرضی کسی نو ایک اکھ نہ دے، اللہ دی مرضی کسی نو ایک پیر نہ دے، کسی نو ایک ہاتھ نہ دے، کسی دیاں 5 دی بجائے 6 انگلیاں چلائے۔ ہوندیاں کہ نہیں ہوندیاں؟ ہوندیاں نا۔ اللہ فرمائیں یخلق ما یشاء، میری جے مرضی آوے میں اوہ بنیندا واں، تے میں بناون تو روکن والا کوئی نہ نے، کوئی نہ نے۔ اللہ فرمائیں هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اور رحم جن مرضی آندی اس تصویراں بنیندا، جن مرضی چا بناوے، اس کولو پوچھن والا کوئی نہیں۔ کیوں؟ ہر مقام تے مرضی کس دی چلدی ہے، اختیار کس دا چلدا ہے؟ اے گل قرآن سمجھاندا پیا ہے۔ فرمایا یخلق ما یشاء، اگوں قرآن وضاحت کر کے دسیندا ہے یہب لمن یشاء اناثا۔ اللہ دی مرضی آوے کسے نو چاہے تو دھیاں ہی دھیاں دے دے، اے پتر منگدا رہے اللہ نہ دے تا دیون والا۔ اچا کھو اللہ نہ دے تا دیون والا کوئی نہیں۔ اللہ فرمائیں یہب لمن یشاء اناثا، مرضی آوس تا کسی نو دھیاں ہی دھیاں چاہ دے، اے پتراں واسطے لوندا لوندا سسکدا سسکدا اے ٹرتا سکدا ہے، او نہ دے تا دیون والا۔ تے میں کیڑی باغ دی مولیاں میرا بھائی حضرت شعیب علیہ السلام اللہ دے پیغمبر نے، اللہ نے دھیاں دتیاں تے پتر کوئی نہ دتا۔ کس نے؟ ایڈی عمر ہو گئی ہے، بڑھاپا آ گیا ہے، بڑھاپا آ گیا ہے، باہر پھرن ٹرن دے قابل کوئی نہیں رہے۔ انہاں دیاں بچیاں بکریاں پیاں چرندیاں نے۔ حضرت موسیٰ علیہ السلام او مصر جو فرعونیاں دا بندہ ماریا ہے، نکل کے آ گئے نے اس مدین دے علاقے، اس کنویں دے قریب بیٹھے نے تے وہ لوگ اپنی بکریاں دے ریوڑ نو پانی پے پلیندے، دور تو بڑے بکریاں کھلوتیاں، انہاں پوچھ دین تہاڈا حال کی وے، کیوں کھلوتی ہو؟ انہاں کیا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر۔ اسا اس ویلے پانی پلے ساں، اے لوگ اپنے پانی پلا کے لگے ویسن، جڑا بچہ کھچا پانی ہو سی اسا اپنی بکریاں نو پلا ساں۔ کیوں؟ اس جڑا تو کھوئے، اس کھوئے چ جڑا پوکا تے ڈول کڈنا ہے او تا بندے رل کے کڈھیں دن، اے دو بیچاریاں زنانیاں اے نہیں کڈ سکدیاں، بس اے پانی پلا گندن، جڑا پانی بچ ونجے او بکریاں نو پلا کے گھر ٹر ویندیاں۔
موسیٰ علیہ السلام ویکھیا اے تاں شودیاں مسکین جیاں نے خود چا ڈول چھکیا کلے بندے نے کلے بندے ڈول چا چھکیا جڑا 10 بندے چھکے دن تے بعد انہاں نے پانی چا پلایا او ٹر گئیاں نے عرض اے کرنا چاہندا سا یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا مرضی آوس کسے نو دھیاں ہی چا دے او پتر نہ دے تے دیوݨ والا ذرا اونچا کھو او نہ دے تے دیوݨ والا کوئی نہیں تے او اللہ پاک فرمائے دن جے میری مرضی آوے تے میں کسے نو پتر ہی پتر چا دیواں تے دھیاں نہ دیواں او نہ دے دھی تے ہور دیوݨ والا کوئی نہیں او یزوجہم ذکرانا و اناسا اللہ پاک فرمائے دن میں کسے نو رلا کے چا دیواں دھیاں تے پتر دے جوڑے چا ملا کے دیواں اگو اللہ پاک فرمائے دن یجعل من یشاء عقیما میری مرضی آوے کسے نو بانج چا کراں اللہ فرمائے دن اوے میں نہ دیواں تے دیوݨ والا چاکھو میں نہ دیواں تے دیوݨ والا کوئی نہیں تے میں دے دیواں تے روکݨ والا تہاڈی خاندانی منصوبہ بندیاں دے وزیر مشیر تے ساڈیاں وزارتاں اے ساریاں ایک پاسے او دیوݨ تے آون دے تے روکن دی طاقت کسے وچ کوئی نہیں تے او روک دے تے دیوݨ دی طاقت کسے وچ اچا کھو عرض اے کرنا چاہندا ساں اللہ نے آسمان تے زمین تے سب کچھ جڑا بنایا ہے اے کس مسئلے نو ثابت کرن واسطے بنایا ہے مسئلہ توحید واسطے اے گل سمجھاون واسطے قرآن دی میں ابتدان جڑی پڑھی ہے خطبے وچ اس وچ اللہ ایہ گل سمجھائیے عقلی دلیل دے طور تے گل سمجھائیے عقل نال بھی سوچ کنو بے شک خلق السماوات بغیر عمد ترونها وألقى في الأرض رواسي أن تميد بكم وبث فيها من كل دابة تک گنو زمین چوپائے پھیلا دیتے نے ہر پاسے چڑھ بدے نے بث فیہا من کل دابہ فانزلنا من السماء ماء اللہ فرمائے اے میں مجڑا آسمانہ تو پانی اتار دما اور فانبتنا فیہا من کل زوج کریم عمدہ جوڑے زمین جو میں کڈھے دما اے گل دس کے اللہ پاک فرمایا آسمان دا بناون والا میں زمین دا بناون والا میں پہاڑوں دیا میخا ٹھوکن والا میں زمین چوپائے پھیلاون والا میں بارشاں وساون والا میں بس زمین چوں انگوریاں کڈھن والا ہر قسم دے عمدہ جوڑے کڈھن والا میں اگو اللہ پاک فرمایا ھذا خلق اللہ یہ سارا کچھ کہہ بنایا اچھا نہ کہ اللہ دا کہہ بنایا اللہ بنایا اللہ پاک فرما دین کیتا سارا کچھ میں بنایا ہے لہذا جدو اے سارا کچھ میں بنایا ہے آسمان میں بنایا زمین میں بنائی بارش میں بسائی زمین تو انگوریاں میں کٹیاں تے میں سے زمین کے اندر اے جڑے جانور پہ پھر دینی اے بھی میں پھیلائے نہیں اللہ نے جدو سب کچھ کرنا والا میں ماں تب عبادت دے لائق بھی میں ماں جی بس عبادت کے لائق بھی میں ماں تساں بھی منے دیو اے سارا کچھ کہہ بنایا جی اللہ تو عبادت دے لائق بھی عبادت دے لائق بھی زبانی ہوے بدنی ہوے مالی ہوے جسمانی ہوے کوئی بھی ہے ہر قسم دی عبادت دے لائق کون ہے ھذا خلق اللہ اللہ پاک دن اوے بندیا سارا کچھ میں بنایا چاہیے نمک حلالی سے دا نام ہے کس دا کھائیے اس سے دے گن گائیے کیوں جی یہ گل ٹھیک ہے تو کس دا کھان دیا اچا کھو اللہ دا کھان دیا نا تو عبادت کس دی کرنی چاہیے پکار کس دی کرنی چاہیے سورنا پکارنا کس نو چاہیے اللہ نو اللہ دے سب کچھ میں کریندا تے میرے واسطے کر اوے تو جے میرا دروازہ چھوڑ کے اور دروازے تے بیندا پیا اے ذرا مینوں وی دس ہی تے سب کچھ میں بنایا فارونی ماذا خلق
الذین من دونہ اللہ دے میں 10 مینڈے تو سوا کہیں کوئی شے بنائیے تو 10 مینڈے سامنے کیوں جی کہیں کوئی بنایا آسمان کہیں کوئی چپر ہی لا سکتی ہوئے جی کوئی نہیں نا اللہ تعالیٰ دے سب کچھ بنا منا میں پکاراں دے لائق دی ایک گل سمجھ آ گئی ان اللہ علی کل شیء قدیر دوئی گل ان اللہ قد احاط بكل شیء علما اللہ دوئی گل ایک گل دسی مختار کل بھی میں ہاں اگلی گل دسی کہ عالم الغیب بھی میں ہاں میرے سوا عالم الغیب اور کوئی نہیں انشاءاللہ یہ باقی عند الطلاقی چونکہ میری جماعت دے مرکزی مبلغ مفسر قرآن حضرت مولانا علامہ احمد شعیب خان صاحب مدظ اللہ تشریف لے آ چکے اللہ تعالیٰ انہوں دی عمر علم تقوی وچ اللہ مزید برکت عطا فرمائے اچھی آمین او کدے مولیاں کن بھی دعا تکیتی چکرو تسی تے وچ تاج انشاءاللہ مر ونجو نا ساڈی تے جان چھٹی رہیا اج مونپھلیاں دا دھیاڑے ہے انہاں مولیاں سن تے گنائے پر گل انشاءاللہ سن سنایا جی انشاءاللہ علامہ صاحب بفضل اللہ تعالی بتوفیق اللہ تعالی میں تو زبانی سنایا انشاءاللہ تم کھول کے دسے سن اے قرآن دی ایت فلانا رکوع فلانی ایت نمبر ہے فلانی صورت ہے انشاءاللہ تے ساڈا تو ہم ایک چیلنج جیڑی حضرت صاحب بھی بیان فرمائے سن انشاءاللہ اس کی بھی ذمہ داری تو سمجھو گھر بن کے قرآن دی ایت پڑھو کہ انج نہ ہوے تو بے شک سن تسی کھائے اسی ذمہ دار ہو سن جے انج ہوے تو بات عقیدہ یہ بناونا چاہیے کہ نہیں جی ہن تم جھکے تھی گئے خیر ہے اور میں چندہ نہ منگدا اور میں آدھا اپنا عقیدہ درست کرو الحمدللہ ثم الحمدللہ ساڈی جماعت کوئی انتشاری جماعت نہیں فرقہ واریت پھیلاون والی جماعت نہیں ساڈی جماعت دا کم کیویں ایو کم ہے اللہ دی مخلوق نو اللہ دا قرآن تے نبی دا سچا فرمان سناؤ اللہ اساں اس تے عمل دی توفیق عطا فرمائے ربنا حضرت مولانا قاری محمد سلیمان صاحب آپ حضرات کے سامنے رب ذوالجلال کی توحید کے موتی بکھیر رہے تھے سامعین مکرم مسئلہ توحید اتنا اہم مسئلہ ہے کہ انسان اگر ساری زندگی اس کی عمر 60 سال ہے 70 سال ہے 100 سال ہے بالفرض 200 سال ہے ساری زندگی نیک کام بظاہر کرتے ہوئے گزار دے تہجد بھی پڑھے نوافل پڑھے صدقات و خیرات کرے دنیا کا ہر نیک کام کرے لیکن اگر وہ اللہ کی توحید کا قائل نہیں تو رب ذوالجلال فرماتے ہیں کہ اس کے تمام عملوں کو حابطت میں بالکل ختم کر کے رکھ دیتا ہوں ہر عبادت اور ہر عمل کی قبولیت کی شرط اول یہی مسئلہ ہے مسئلہ توحید اگر بندہ اس کا قائل ہے تو اللہ کے ہاں اس کی عبادات اور نیکیاں قابل قبول ہو سکتی ہیں اگر اس مسئلے کا قائل نہیں تو ساری زندگی بظاہر سجدے میں گزار دے اور عقیدہ توحید کے مطابق نہ بنائے تو اللہ کریم کو اس کا یہ عمل قابل قبول ہو نہیں اس مسئلے کی اہمیت سمجھنا ہو تو امام الرسول صلی اللہ علیہ وآلہ وسلم کی سیرت طیبہ میں غور کر کے دیکھو آمنہ کے لال صلی اللہ علیہ وآلہ وسلم کا وجود اطہر جس پہ طائف کے مشرکوں نے پتھر برسائے اور لہو لہان کیا تھا بس اتنا ہی کہوں گا کہ آقا علیہ السلام کے وجود سے نکلتا ہوا خون میرا ایمان ہے عقیدہ ہے کہ اگر رب ذوالجلال چاہتے تو وہ پتھر مارنے کے قابل بھی نہ رہتے لیکن یہ بہتا ہوا خون امام الرسول صلی اللہ علیہ وآلہ وسلم کا بتا رہا ہے کہ لوگوں مسئلہ توحید اتنی اہمیت کا حامل ہے کہ سردار جہان کا سردار الانبیاء کا مقدس خون اس مسئلے کے لیے بہا ہے اللہ رب العزت سے دعا گو ہوں کہ اللہ یہ عظیم مسئلہ سمجھنے کی توفیق عطا فرمائے اور بفضلہ تعالی ہمارا تعلق ہماری نسبت
जमीयत इशाअत तौहीद व सुन्ना के उन उलमा से है कि अल्लाह करीम ने खसूसी तौर पे कुरान और सुन्नत तौहीद और सुन्नत का सबक फैज इन लोगों से जारी किया है। कोई शख्स इसका इनकार नहीं कर सकता। मेरी जमात का हर एक आलिम उसका मंशूर है कि अवामुन्नास काल अल्लाह काल रसूल से हकीकी मानों में रोशनास हो जाए। और अब मैं जिस शख्सियत को दावत देने चला हूं उसके बारे में चैलेंज करता हूं, तवज्जो कीजिएगा। इस वक्त एशिया का कोई ऐसा खतीब मौजूद नहीं है जो अपनी बात बात पे अल्लाह के कुरान से हवाला पेश करता है। आपको चैलेंज करता हूं, देख लीजिए, तज्जिया कर लीजिए। मैंने देखा है, तज्जिया किया है, बात बात पे अल्लाह का कुरान। यूं लगता है जैसे कुरान की आयतों की बारिश हो रही है। मैं हजरत मौलाना मोहम्मद इरफान साहब की तरफ से और तमाम इंतजामिया की तरफ से आप तमाम हजरात का शुक्रिया अदा करता हूँ, बिलखुसूस उलमाए किराम और बिलखुसूस मेहमान खुसूसी का कि आप हजरात यहाँ तशरीफ लाए। करीम अल्लाह से दुआ गो हूँ कि अल्लाह आपका आना, उलमाए किराम का बयान करना, आपका सुनना कबूल फरमाए। खिताब के लिए दावत देना चाहूंगा, तशरीफ लाते हैं मुफस्सिर कुरान, दाई तौहीद सुन्नत, सफीर कुरान और सुन्नत हजरत मौलाना अल्लामा आमन शोएब खान साहब आप हजरात के सामने तशरीफ लाते हैं। खिताब फरमाएंगे हजरत मौलाना अल्लामा आमन शोएब खान साहब। रखो और ये बहुत ऊंचा रखो, मोटा रखो। الذي خلق الإنسان وعلمه البيان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال نبأني العليم الخبير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل عزت و احترام ذی قدر علماء کرام، ذی وقار سامعین، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں، سارے عزیز مولانا محمد عرفان اور انہاں دے دیگر برادری دے احباب اور رفقا دی محنت دے نتیجے وچ یہ تیسری سالانہ کانفرنس انعقاد پذیر ہو رہی ہے۔ فصیح اللسان بے فضل المنان جناب حضرت مولانا قاری محمد سلیمان صاحب دامت فیوزہم العالیہ قرآن و سنت دے موتی تواڈی خدمت دے اندر پیش فرما چکے ہیں۔ میں خلوص دل نال دعا گو ہاں کہ اللہ حضرت قاری صاحب دا بیان فرماونا اور تساں دوستاں دا سننا قبول و منظور فرماوے۔ پہلے بھی اس ڈیرے تے سارے بیانات ہو چکے ہیں، جڑے ساتھی انہاں بیانات دے اندر شریک ہویا کو کم کروانے انہوں نے بخوبی اندازہ ہونا ہے بھئی کسی دی ضد، ذاتیات یا دشمنی نو سامنے رکھ کے بیان کرنا اے ساڈا یا ساری جماعت کا مزاج نہیں۔ جو کچھ پہلے بیان کیتا آئی یا ہن حضرت قاری صاحب بیان کر گئے یا میں بیان کرن لگا تو ساڈے دل دی نیت اے ہے کہ اللہ ساڈے بیان کرن دا مقصد ہے تو ساڈے تے راضی ہو جا، تساں ساڈے دوستو بزرگو تواڈے نال ساڈا ایک دینی رشتہ ہے۔ میں اسی دینی تعلق نو سامنے رکھ کے یہ اپیل کرنی ہے کہ جتنی دیر بھی گل بات سننی ہے تو سارے دوستاں نے بزرگاں نے دل وچ نیت یہ رکھنی ہے کہ ساڈے سنن دا مقصد ہے اللہ ساڈے تے راضی ہو جائے۔ چار مسئلے اج دی اس نشست وچ میں تواڈے سامنے پیش کرنے، لیکن انہاں چار مسئلوں تو پہلے ایک چھوٹی جہی تمہید سنو۔ امت دے جتنے بھی لوگ ہیں ہر امت دے بندے واسطے پابندی ہے کہ او بیک وقت 4 تو زیادہ بیویاں اپنے نکاح دے اندر نہیں رکھ سکتا۔ ایک بیوی دی اجازت، 2 دی اجازت، 3 دی اجازت، زیادہ تو زیادہ 4 دی اجازت۔ ایک کے ٹائم دے اندر 4 تو زیادہ بیویاں نکاح دے اندر رکھنا اے امتی واسطے منع ہے۔ نمبر 2، جیرے انسان دیاں بیویاں ایک کولو زیادہ ہوئن تا انہاں دے درمیان برابری تے انصاف کرنا ہی ضروری ہے۔ حدیث شریف وچ آیا ہے کہ جیرے بندے دیاں بیویاں ایک تو زیادہ ہویاں تے انہاں دے درمیان بندے نے انصاف نہ کیتا، بندے نے برابری نہ کیتی، او بندہ دہاڑے قیامت دے اس حالت دے اندر پیش ہو سی کہ او بندے دے وجود دا ایک پاسا خشک تے مارا ہویا۔ ہن اس گل تو بعد اگلی گل تے ہور کرنا ہے۔ سادے واسطے تا 4 تو زیادہ بیویاں بیک وقت نکاح دے اندر رکھنا منع ہے، لیکن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم واسطے کوئی پابندی نہیں۔ آپ نکاح دے اندر جتنیاں بیویاں رکھنیاں چاہیں ہاں آپ نو اللہ دی طرف اجازت ہے۔ نمبر 2،
ساڈے واسطے برابری کرنا ضروری ہے، انصاف کرنا ضروری ہے، ٹائم برابر برابر سارا نو دیونا ضروری ہے۔ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم واسطے کوئی اللہ دی طرف پابندی نہیں۔ کسی گھر والی کو ٹائم زیادہ گزارو، کسی کو تھوڑا گزارو، کسی کول تساں جاؤ تے کسی دے کول تساں بالکل جاونا ہی چھوڑ دیو۔ آپ صلی اللہ علیہ وسلم دے اتے اے اللہ دی طرفوں کوئی پابندی نہیں، لیکن قربان ونیا اس دے باوجود بھی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم اپنی ساری گھر والیاں دے درمیان برابری اور انصاف کرے لے۔ اگلی گل ہو سننی ہے، یہ گل مکمل ہو گئی۔ دوجی بڑے سادہ سادہ گل، اثر دی نماز پڑھ کے دیگر دی نماز پڑھ کے آپ دی عادت مبارکہ ہے بھئی تھوڑی تھوڑی دیر ساری بیویاں دے کول تشریف لے ویندے ہیں، خیر خیریت پوچھی، کوئی شے منگاونی تا نہیں، کوئی شے دی ضرورت ہوئے۔ آپ صلی اللہ علیہ وسلم پہنچے حضرت زینب رضی اللہ تعالی عنہ دے حجرے وچ۔ آواز اچھا رکھو، ایکو کم کرو۔ آپ بیٹھے، مسئلہ سمجھیں ہوں ذرا، بس ہوں سبق میں شروع کرنے لگا۔ جس ویلے آپ حضرت زینب رضی اللہ تعالی عنہ دے حجرے چ پہنچے، اس ویلے حضرت زینب نے ماکھی دا شربت نہیں بنایا۔ جیرے ویلے آپ دے اٹھن دا ٹائم ہوئے، آپ نے فرمایا ہن اجازت، میں اگلی گھر والی دے کول جاونا چاہنا۔ حضرت زینب آکھن لگی اللہ دے ماؤ تھوڑی دیر تساں ہور تشریف رکھوا تا میں تانوں ماکھی دا شربت پلاواں۔ آپ صلی اللہ علیہ وسلم نو ٹھڈیاں چیزاں وڈیاں پسند ہن تے ماکھی دے اندر پانی ملا کے شربت بنا چھوڑو تا اس دا مزاج ٹھڈا بن ویندا ہے۔ آپ نے فرمایا چلو تو ماکھی دا شربت بنا تے میں تھوڑی دیر ہور بہ وینا۔ ماکھی دا شربت بنایا گیا، تیار ہویا، آپ نے پیتا۔ حضرت زینب دا ٹائم زیادہ ہو گیا۔ جس ویلے دوسرا دن ہویا وقت آپ صلی اللہ علیہ وسلم پہنچے، اس ویلے حضرت زینب نے ماکھی دا شربت نہیں بنایا۔ جس ویلے آپ دے روانہ ہومن دا ٹائم آیا، حضرت تھوڑی دیر ہور بہ ونجو آنا تے تانوں ماکھی دا شربت نہ پلاواں۔ آپ نے فرمایا چلو تو بنا۔ حضرت زینب دا ٹائم زیادہ ہومن لگ گیا تے باقی گھر والیاں دا گھٹ ہومن لگ گیا۔ ہن حضرت عائشہ تے حضرت حفصہ رضی اللہ تعالی کٹھیاں ہویاں، ہور نال سنے سارے دوست تاں قرآن دا مقام سمجھ آونا ہے۔ اے دو گھر والی آکھن لگیاں ساڈا ٹائم گھٹ ہو گیا ہے، حضرت زینب دا زیادہ ہو گیا ہے۔ انج کیوں؟ اس کول ماکھی پئیے شربت بنا کے پلیندی ہے، سارے کول ماکھی کوئی نہیں۔ اچھا جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم آمین نا تے بھی او گل کرنی ہے تے میں ہی کرنی ہے، اے دو گھر والیاں مشورہ چا کیتا۔ او ہن قرآن پاک دا حوالہ سنو۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک واللہ غفور رحیم۔ آیت نمبر 1 تے سورت دنا سورت التحریم 28 پارہ، یہ حوالہ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم حضرت زینب دے گھر وچ ماکھی دا شربت پیون تو بعد حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دے حجرے وچ تشریف لے گئے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ عرض کرن لگی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم مینوں تے تواڈے منہ مبارک وچوں مغافیر دی بو آندی پئی ہے۔ مغافیر ایک قسم دا گوند ہوندا ہے جڑا درختاں تے لگدا ہے
تے وچوں ہلکی ہلکی بو محسوس ہوندی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میں تو مغافیر نہیں کھادا، میں تو حضرت زینب رضی اللہ تعالی عنہ دے حجرے وچ ماکھی دا شربت پی کے آیا۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کھڑ لگی، ہو سکتا ہے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم او جڑی ماکھی علی مکھی ہوندی ہے او مغافیر دے اوتے بیٹھی ہوے، مغافیر نو چوسا ہوے، آ کے ماکھی دے اندر ملا چھوڑا ہوے، ہو سکتا ہے۔ خیر آپ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ تو بعد حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ بڑی گھر والی دے کول پہنچے ہیں۔ حضرت حفصہ نے بھی گل کی ہے کہ میں تو مغافیر دی بو محسوس ہوندی پئی ہے، تساں مغافیر تے نہیں کھادا۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا میں مغافیر نہیں کھادا، میں تو حضرت زینب دے حجرے وچ ماکھی دا شربت پی کے آندا پیاں۔ حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ آکھن لگی اللہ دے محبوب ہو سکتا ہے ماکھی علی مکھی نے مغافیر چوسا ہوئے، آکے ماکھی دندر ملا چھوڑا ہوئے، تا ماکھی دی وجہ تو بو محسوس ہو دی پئی تو ساں پی کے آئے ہو۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ ایک گل میں تیرے نال کرے نا، اگوں کے دے سامنے بیان نہیں کرنی۔ جی دسو جی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اج تو بعد میں حضرت زینب رضی اللہ تعالی عنہ دے حجرے وچ ماکھی دا شربت نہیں پیونا۔ کیوں؟ آپ صلی اللہ علیہ وسلم دے کول جبرائیل فرشتہ حاضر ہوندا رہندا ہے، اللہ کریم دی طرفوں وائی بھن کے آندا ہوندا ہے، تے جتھا بو موجود ہوئے اتھا رحمت فرشتے نیڑے نہیں آندے ہوندے ہیں۔ تا شریعت دا مسئلہ ہے کہ کچا لہسن تے تھوم کھا کے، کچا پیاز کھا کے مسجد اندر نہیں آونا چاہیدا، جتنے دونی بندہ منہ نو صاف نہ کر گھنے، کیونکہ فرشتے بدبو تو نفرت کرنے ہوندن۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا مغافیر دی جڑی بو محسوس ہوندی پئی ہے، توجہ سن گے حضرت افسر رضی اللہ تعالی عنہ آج تو بعد میں حضرت زینب دے گھر وچ ماکھی دے شربت نہیں پیونا، لیکن اے گل اگوں کینو دسنی نہیں۔ ہن ہور کرے سارے دوست کیوں نہیں دسنی؟ ہو سکتا تے گل اگوں دسی جا تے جلدی جلدی گل ٹردی ٹردی حضرت زینب نو پتہ نہ چل ونجے۔ جس ویلے حضرت زینب نو پتہ چلا آپ صلی اللہ علیہ وسلم نے ماکھی دا شربت نہیں پیونا، حضرت زینب دا دل لکھنا تے میں آمنہ دلال دل جوڑن آیا دل تروڑن آیا۔ ٹھیک ہے جی گل مک گئی۔ آپ صلی اللہ علیہ وسلم حضرت حفصہ دے گھر وچ اٹھے تے اگلی گھر والی دے کول جاون لگے۔ حضرت حفصہ جو اٹھیے آگے حضرت عائشہ نو اے گل دس چھوڑیے، سمجھے دے بیٹھے تے آپ صلی اللہ علیہ وسلم کے فرمایا اگاں دسنی، بولو تو صحیح میری بولی سے کاری سے بناندی تے تواڈی بولی ہک ہوئی، تواڈا ساڈا ہن فرق ہے، ذرا مہربانی کرے مینوں جواب دیوے مینوں تسلی ہوے۔ آپ نے کہ فرمایا اگاں گل دسنی ہے یا نہیں دسنی؟ اور مینوں تواڈے علاقے دا پتہ نہیں، ساڈے میاں دی رواج ہے بھئی زنانیاں نو آکھو نا عورتاں نو کہ اے گل اگاں نہ دسے او ضرور دسینیاں۔ نہیں کیوں میں تانوں میاں علی دی گل دس چھوڑیے تساں نہ دس دے مینوں؟ اچھا اے ضرور آکھا کرو بے اگاں نہ دسے، او ہور بی بی نو آکسی بے تینوں دستی پیاں اگاں نہ دسے۔ اچھا او ہور نو آکسی جس ویلے بندہ تلا گنگی چو آوے نا سودا لے کہ الحمدللہ ساری ٹھوک نو پتہ ہوتا ہے، یہ فطرت عورتاں دی۔ حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ نے آگے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نو نہ چھوڑے،
اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرما گئے جو میں ماکی دا شربت استعمال نہیں کرنا. آپ صلی اللہ علیہ وسلم جن ویلے اے گل فرما کے گئے تے حضرت حفصہ نے آ کے دس چھوڑیے رب العالمین نے قرآن دا مقام نازل کر چھوڑے. فرمایا یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک واللہ غفور رحیم. میرے محبوب صلی اللہ علیہ وسلم تو راہ آؤٹ ہو گیا ہے. حضرت حفصہ نے دوان کے گل کو نہیں دس چھوڑیے ہے. آپ صلی اللہ علیہ وسلم انہیں واپس مڑ پین تے انداز قرآن پاک دا کیا ہے. سب تو پہلے رب العالمین نے فرمایا ہے یا ایھا النبی اے نبوت دا تاج سجاون والے میرے محبوب صلی اللہ علیہ وسلم. اللہ نے اپنے محبوب نال گل کیتی ہے, اپنے محبوب نو آواز دیتی ہے تو اپنے محبوب دا اللہ نہ لے کے نہیں بلایا. یہ گل سمجھے سارے دوست. الحمد شریف تو لے کے تے والناس دی سین تک پورے قرآن پاک دی تساں تلاوت کرو. قرآن پاک دے 30 سپارہ وچ, قرآن پاک دی 114 سورتاں وچ, قرآن پاک دے 540 رکوعاں وچ, 6600 تو زیادہ آیات وچ پورے قرآن دے اندر تانوں یا محمد نظر نہیں آونا. ہن اگلی گل غور نال سننی ہے. اگر کوئی بیٹا ابے نو نہ لے کے بلاوے سارا نے آکھنے بے ادب ہے. ٹھیک ہے, ہاں راہ تک روک ہی گل تو میں نہیں پوچھی دوستو. ہووے پتر تے ابے نو نہ لے کے بلاوے سارا نے آکھنے بھئی شرم کر بے ادب. ابے نو نہ لے کے بلا رہے ہیں, ابا کر کے بلا, والد صاحب کر کے بلا. شاگرد اپنے استاد نو نہ لے کے بلاوے سارا نے آکھنے استاد دا بے ادب ہے, نہ لے کے استاد نو آواز دے رہے ہے. کہ اگر کوئی مرید اپنے مرشد نو نہ لے کے بلاوے سارا نے آکھنے بے ادب تے گستاخ ہے, مرشد نو نہ لے کے بلا رہے ہیں. تے ہن بالکل الٹ گل, اگر کوئی ابا اگر کوئی والد اپنے پتر نو نہ لے کے بلاوے کوئی بے ادبی نہیں. ابا جو ہویا بڑا جو ہویا تے استاد اپنے شاگرد نو نہ لے کے بلاوے کوئی بے ادبی نہیں. استاد جو ہویا وڈا جو ہویا تے اگر کوئی مرشد تے پیر صاحب مرید نو نہ لے کے بلاوے کوئی بے ادبی تے توہین نہیں ہوندی. وڈا جو ہویا خلاصہ کے نکلا چھوٹا نہ لے کے بلاوے وڈے نو تے بے ادبی ہوندی ہے تے وڈا چھوٹے نو نہ لے کے بلاوے کوئی بے ادبی نہیں ہوندی. تے اللہ تا سب تو وڈا ہے. جڑے اللہ نو وڈا مندن اچا اللہ دا نام لوین سب تو وڈا کون ہے؟ نہیں, منن والے اچا آکھن سب تو وڈا کون ہے؟ پانچ ٹائم اللہ دے گھر وچوں آواز آندی پئی ہے اللہ اکبر اللہ اکبر. اپنے آپ نو وڈا سمجھن والے ہو کہیں بندے دا دعوی ہے میں قوم دا وڈا ہاں, کوئی کہندے میں علاقے دا وڈا ہاں, کوئی کہندے میں برادری دا وڈا. پانچ ٹائم آواز آندی پئی ہے اللہ دے گھر وچوں اللہ اکبر. او ہن وڈا اللہ تانوں بلا رہے ہیں جڑے وڈے اللہ تو ہور کوئی وڈا نہیں, سب تو وڈا اللہ ہے. ہن مسئلہ سمجھنا ہے. جے کر اللہ اپنے محبوب نو نہ لے کے بلاوے کوئی بے ادبی نہیں. اللہ جو نہ لے کے بلاوے اپنے محبوب نو تو بے ادبی نہیں. کیوں؟ سب تو وڈا ہے. اگر اللہ قرآن پاک بلاوے یا محمد صلی اللہ علیہ وسلم کے کوئی بے ادبی نہیں, کیونکہ اللہ سب تو وڈا ہے. لیکن سب تو وڈا ہو کے اللہ نے اپنے محبوب نو نہ لے کے نہیں بلایا. کیڑے انداز نال بلایا؟ فرمایا یا
ایوہن نبی، اے میرے سامنے 28 پارہ کھلا ہوئے ہے، یا ایوہن نبی آ کے اللہ کریم نے بلایا ہے، تے میرے سامنے 6واں پارہ سورت نائے سورت المائدہ، رب العالمین دی لا ریب کتاب تے آیت نمبر 67 میں کھولی ہوئی ہے، فرمایا یا